انا للہ و انا الیہ راجعون۔ آج دی رات مہمان اکبر کا تصبہ آج دی رات مہمان اکبر کا تصبہ کل پھرا دا محرم مقفیسی پھر دی غربت شروع ہو ویسی اللہ واسطے حوصلہ اللہ واسطے حوصلہ اس گھر کو سنان جس گھر ذات توحید بچامن دی خاطر سیرہ آلے لٹائیں مالک ماتم قبول فرمائے مالک ماتم قبول فرمائے اس گھر کو سجان دو شہزادے اللہ دی کائنات جیسے گزرے جڑی حالت نماز وچ نانے دی مہر تے چڑھے نا تے جتنے تے آپ نہ لاویں اللہ دا نبی سجدے جو سر نہیں چاہیدا تے کوئی مسلمانہ کربلا دے وچ انہاں دوہاں شہزاداں کو انج مارے زمین ہی رمیے آسمان ہی رمیے ایک تے بولتا درما ہائی علی اکبر دوجے تے بولتا دنا ہائی امیر قاسم اکبر دی شہادت سن بیٹھے اور لازدہ مہمان حسن دا بچڑا امیر قاسم کتنی عمر ہے امیر قاسم دی بولو 13 سال علماء دن 13 سال کی عمر دے وچ جناب امیر قاسم ماں دے ہاتھ دے بغیر کھانا نہیں کھاندا جدن تیرے تے میرے امام کو زہر ملیے نا تو حسین کا منہ چوم کیا گئی میں نفیس پتاری بھی میں اپنی زندگی دے وچ کو زمین تے نہیں پاوݨ دا یتیم سمجھ کے پلیندہ نہ میں ماں حسین کی راضی سیدہ راضی آدمیوں کربلا کی ماں کی جگر دیکھو اللہ کی کائنات دے وچ نگاہ مار دیکھو اللہ کی کائنات دے وچ نگاہ مرے سے کوئی ایسی ماں نہ لبسی جڑی پتر تے پاسے دیکھ کے آکھے کل ساروں تو پہلے میں تیری لاش تے بہ کے وین کرا ایک کربلا دی ماں تے جگرے ماں پتر تے پاسے دیکھ کے آدھی بھئی قاسم اجاں جیندا وٹے امیر یہ بندہ جندا سر تے ہاتھ نہیں آیا ماں تے سامنے ہاتھ بن گیا تے اماں کی طرح تیرے کو لانا تساں ناراض ہوندے چاچا اجازت نہیں دیندا آواز دے میں میرا ویر اللہ واسطے چاچا نہیں اجازت دے دے تساں ناراض ہوندے ہن میری سینڈ ٹریے ماحول ایسا بن گیا جملہ غور سنے میری سینڈ ٹر پئیے علی دیاں دھیاں دے کول آ کے علی دی دھی پیا دی ساروں تو پہلے میرا اکبر لڑسی علی اصغر دی پاک اماں پیا دی میرا اصغر لڑسی جملہ غور نہ سنے یا جناب قاسم علیہ السلام دی ماں آگے بدے علی دی تھی تیرا اکبر نہ لڑسی تیرے اون محمد نہ لڑسن تیرا اصغر نہ لڑسی میرا قاسم لڑسی علی دی تھی رو کیا دی سارے نہ لڑسن تیرا کیوں لڑسی رو کیا دی تو حاجے پترن تے میرے پتر اس بڑا فرق ہے علی دی تھی پیا دی بھرجائی کیڑا فرق ہے رو کیا دی ایو فرق ہے تو حاجے بارساں آلے نہ میرا پیغارے سے
ماں حسین کی راضی ہوئی رو رو کے آگے کرو گی اکبر دے لامنا رو دے بابے دی آخر دی بنائی ماں حسین کی راضی سیدہ راضی میں بسم اللہ کرا نوکر بابا نوکر بابا نوکر بابا فرمایا غازی دے لامنا اکبر دے بابے دی کمر جھک ویسی فرمایا میرا قاسم لڑسی اوکھی اجازت ملی ہے حسن امیر دے بچڑے کو جڑن ماں ڈٹھے نا اجا جیندہ بتے ماں دے پاسے دیکھ کہتے ہیں ماں چاچا اجازت نہیں دیندہ ہون پوتر دا ہاتھ ناک کے ٹور پائیے اتھے آئیے جتا اکبر دا بابا بیٹھا آئی یا ان کیوں نہ کھاں اتھا آئیے جتا اکبر دی موت دا مکہ ہویا حسین بیٹھا آئی شبیر آندہ ڈٹھے بھر گئی غازی بڑیاں بھر جائیاں ہوں یہ ماما بھی چاہتے جلدی کر کرسی لے آ جناب عباس کرسی چاہیے جناب امیر قاسم دی ماں رو کیا دیئے میں اس دین دو کرسیاں دے بامن دے موسم گزار بیٹھیاں جنہاں حسن دے میہ دی جدیر لگے ہیں میں بسم اللہ کرن سیدہ راضی میرے وصل دی رتو موک گئیاں ہن جنہاں حسن دا جنازہ نانے دی کفر تو واپس گھا رہا آئی بھر جائی کی میں آئیے جملہ غور نسرے میں بیٹھ دے قریب آؤں بھر جائی کی میں آئیے اس ویلے میری سین شبیر دے پاسے دیکھ کیا دیئے میں امیر قاسم دی اجازت گنڑ رہی ہوں جنہاں آکے سنا امیر قاسم دی اجازت اکبر دا بابا رو کیا دے میرے اکبر ٹورے میرے ہک نقصان ہے میرے غازی ٹورے میرے ہک نقصان ہے میرے اون محمد ٹورن میرے ہک نقصان ہے قاسم دے ٹورن نال میرے دو نقصان ہے حسن دی بیوہ رو کہہ دی مولا کیڑے دو نقصان ہے رو کہہ دے ہک تا میرے حسن پھرا دی نشانی ہے ہر جائی اللہ دے نام دے کائنات جی نگاہ پھیر کے میں بولے سا او کیڑا پیو ہے جیدے سامنے تھی دا دروازہ بند کیا ہوگا تھا ماں حسین دی راضی سیدہ راضی بس میں بالکل میں نے قریب ہوں سیدہ راضی بابا میں نو کرا بابا ہون میری سین اپنی چادر دے پلو نال حسن امیر علیہ السلام دا وصیت نامہ کھولے یعنی کیوں نہ کان امیر قاسم دی موت دا وصیت نامہ کھولے شبیر دے پاسے بتا کہ جنہاں اکبر دے بابے ڈٹھے نا جو لکھا ہویا ہے حسن امیر پہ فرمائیں جگن امیر قاسم دی ماں قاسم دی اجازت منگی خالی نہ ولا میں غازی دے پاسے دے کہ اکبر دا بابا بیا دے غازی کرا تیاری میری نب ویسی رو رو کیا دے بڑو دے میں اللہ دی رضا تے راضیاں عباس بھتریجے دی کرا تیاری جلدی دے نال جناب عباس باب حسن علی امامہ باب حسن علی قمیض جناب امیر قاسم کو پوائی باب حسن علی نالین پوائی 13 سال سینائی تے قد ہائی چھوٹا تسا آپ جان دے 13 سال دے جوان دا کتنا قد ہوندا ہے جڑے پیر ہیں نا پیر کہ گھوڑے دیاں رکاباں دے وچ پورے نہیں پہنچدے ام البنین دے بچڑے ڈو گنٹھاں دتیاں ہن رکاباں کو ایک کربلا دا پہلا شہید جیکوں عباس چاچے چاہ کے دے گھوڑے دی زین اس بڑھائے علماء جن جنر زین دے وچ بہ گئی ہے وقت امیر قاسم نہیں وقت حسن بن گئی ہے میں بسم اللہ کرائیں وہ قاسم کا گھوڑا کو لے یا کنڈ والے پاسوں ایک درد بھرا وین ہے قاسم ایک میری والا اور جوانوں قاسم ملک جٹھائے دھی علی دیوال کھولے ہوئے ایویں ساتھ ماتم کر کے آگئے قاسم بجڑا آج ایویں پیا لگ گئے جیو میرا حسن پیا ٹر گئے آواز دے اللہ دے نام پہ آج میں نے حسن علی شکل چمائی گن اور جوانوں حسن کا بجڑا گھوڑے دی زین دے جھکا ہوئے ما آنا محمد دی مونچ ہوئے
او جوانوں جو امیر قاسم گھوڑے دیواغی جا ہاتھ پائے اجا ستنے قدم کے گھوڑا نہیں گیا جنہ ماتا کرنے یا کانڈا لے پاسو ہک وے رہے قاسم بچڑا جری پہلے ملنی پائی آیا ہو اولاد علی آئی مردی چھوڑی کھا لیے سیدار آزی سیدار آزی حتر مار کے آگئے آج میری اولاد تیرے تو قربان کا چھوڑا قاسم رو کے آگئے ٹھٹھی اماں کے رویا اگے اکبر بھی تو دو محمد پتر آئے میں اکثر لوگوں میں علی دی چھوٹی بھی کا پتر تیرے مذہبی جیسے سیدار آزی او جوانوں بھتریجے دمو جم کے آدھی مربا میرا لیک بچڑا محراضی ہے او جوانوں حسن دے بچڑے گھوڑا توڑے اجر یار میں قدم دے روٹے حسین دے بھتریجے دا گھوڑا نہیں پہنچا یا پاس نالوں لاہور دی مرکا دا بہن آیا اکل مار کے آدھی اگے دو پتر کوفے مارے گئے میں چار بھگے دیا سیدار آزی سیدار آزی آپ بھانے کے آگے پھٹی اماں اللہ کے ناک میری اجازت چھڑے سیدار آزی اکل مار کے آگے اللہ کے ناک میں منین دے میرا چاچا مر ویسی او جوانوں اللہ جانے آسمان ڈٹھا کیوں نایا انہوں رسول نے پتر دا گھوڑا اجا پدر میں قدم دے نائی گیا یا کانڈا لے پاسو غازی بوائن آئے اگر پیوں دے میا دی جتیر لگے آنی میں لڑیا کھولا اللہ دے نام تزیم تو لایا میں نے پہنچ ماچا حسین راضی سیدار راضی مالک ماتم قبول فرماوے مالک ماتم قبول فرماوے آئی دیار کا صدقہ شرک کسے ہم جنا روے او جوانوں اوقات دامے سوکا حسن کا بچڑا میدان جائے او مادمی اور قاسم تلوار کر گیا تھے اللہ اکبر حتر مار گیا تھے اور کھڑ کے لڑو تو سمجھے چاچے کو غریب سمجھے او مادمی اور ارزت کو غیرت کے چار پتر اگے دولن آدھر حسن کے بچڑے نال لڑ گیا غازی حتر مار گیا تھے قاسم بچڑا ہے تیرے مدے مقابل کچھ نہیں لگ دے میرا بچڑا زین تے بلند ہو جنے والے قاسم بلند ہوئے انہاں دا وار خطا ہوئے غازی آدھے ہو ذرا زین تے کھلا ہو کے وار کر جنہ یتیم دی جنگ سنی ہے او ماتمی ہو قاسم جنگ شروع کی دیئے چار ارزاد تے پتر قتل ہوئے اس نے لے غازی دیا تلیاں زمین تے پڑھی گئے قاسم امام مبارک ہوگی جنگ جیت رہی ہے تیرے مذہبی جائے دے ماتری ہو یا پسرے صحابت کے بغیر انہاں نے پاسے دے گیا کہ اگر ہج کیا حسن کا پتر کا چھوڑے سی چندی کرو 15,000 فوجیاں کا دستہ بھیجو